حضرت ابراہیم علیہ السلام کا طریقہ کار دیکھو، جدو کوئی چیز بیچن چاہیے ہے نا تو کسی ٹوکرے دے اندر، کسی چھاپے دے اندر، کسی ریڑے دے اوپر رکھ کے وہ تعریف پیش کی جاتی ہے، تعریف پیش کی جاتی، پاویں وہ امرود ہی کیوں نہ ہون، پاویں کیڑے والے ہون، میٹھے آکھے جاندے ہیں، وہ تعریف پیش کی جاتی ہے۔ ہن حضرت ابراہیم علیہ السلام نے کیا کہ بت بیچ گیا، آپ نے پتہ کیتا، آپ نے بت دے گل چ پائی رسی تے اینج کر کے موڑے تے رکھی تے پیچھے لمکایا تے کسیڑ دے بازار وچ لے کے گئے تے آپ فرماندے نے لے لو خدا جڑے اپنے آپ نہیں بچا سکدے۔ ہن آپ تعریف جیڑی ہے وہ پیش کر رہے ہیں، جیڑی تعریف ہے سی ابراہیم علیہ السلام بازار دے اندر بت نو کسیڑ دے لے کے جا رہے ہیں، آپ فرماندے نے آؤ خدا خرید لو جڑا کچھ نہیں دے سکتا، آؤ خدا خرید لو جڑا نفع نہیں دے سکتا، آؤ خدا خرید لو جڑا نقصان نہیں دے سکتا، آؤ خدا خرید لو جڑا اپنے آپ نو نہیں بچا سکتا۔ ابراہیم علیہ السلام جدو تعریف بیان کر رہے ہیں، لوگاں ویکھیا ایک تعریف بڑی عجیب کر دے پے، کسی نے بت نہ خریدیا، آپ نہر دے قریب نہیں گزرے، اس بت نو نہر وچ گوتے لگانے شروع کیتے، فرماندے نے اشربی اشربی، پانی پی پانی پی پانی پی، پر بت نہیں پانی کیویں پیندا؟ آپ نے اسی طرح گھسیٹ تے لے کے گئے نے، آدم نے ویکھیا بت ویچیا نہیں، لے کے واپس آ گئے نے، پوچھیا ویچ کے کیوں نہیں آیا؟ فرمایا چاچا کسی نے لیا ہی نہیں، چاچا کسی نے لیا ہی نہیں۔ آدم کہنے لگا یہ ہو نہیں سکتا، تو یہ تعریف نہیں کیتی ہوئے گی؟ آپ فرماندے نے رب کعبہ دی قسم ہے میں نے تعریف کیتی ہے، جیڑی بنتی سی وہی کیتی ہے نا، میری تعریف کیتی ہے، پر تیرا پت بنایا تے کوئی خریدا نہیں، کسے آ کے دسیا اگر تیرا بھتیجا تے ہور پاسے ٹریا ہوا ہے، انہاں آکھیا کی کہندا ہے؟ اے آکھدا ہے لے لو خدا جڑے نفع نہیں دے سکدے، لے لو خدا جڑے نقصان نہیں کر سکدے، لے لو خدا جڑے اپنے آپ نہیں بچا سکدے۔ آدم نے آکھیا تسی کی کہندے رہے ہو؟ فرمایا جیڑی تعریف بنتی سی وہی کردا رہیا۔ نبی کدی بھی ڈردا نہیں، حق کدی بھی ڈردا نہیں، فرمایا دی تعریف یہ بنتی سی۔ ہن بازاراں وچ جا رہے سن، ایتھے تے دروازے پیچھے گل ہوئے تے بازار چ نکل جاندی ہے، تے آپ ابراہیم علیہ السلام تے بازار وچ لے کے گھسیڑدے پھردے نے انہاں دے خدا نو۔ گل چلدی چلدی نمرود تک پہنچ گئی، نمرود نے آکھیا لیاؤ اس جوان نو میرے کول،